لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأولين والآخرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة قال الله تعالى في مقام آخر رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب قال الله تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا أقيموا الصلاة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے احباب ذوق محبت نال حضور دی بارگاہ درود اسلام دا نذرانہ پیش فرما. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. اج دا یہ پاکیزہ بابرکت پرنور اجتماع سارے محمد اسماعیل صاحب دی بہن دے کل دی بابرکت با سعادت محفل ہے. اساں مسلماناں کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ جلے بندہ انہاں پاکیزہ بابرکت نورانی کلمات دا رب نال اقرار اور بیان نال انہاں دا اظہار کر گندا گویا کہ رب نال ایک بندے نے عہد اور وعدہ کیتا. وعدہ کیڑا کہ اللہ میں ہن تن واحد لا شریک من گدا انشاءاللہ میری ساری زندگی تیں رب دے ارشاد دے مطابق اور تیرے سونے محبوب دے فرمان دے مطابق گزر. سبحان اللہ سبحان اللہ. ہن باویں خوشی ہوے یا غمی ہوے دکھ ہوے یا سکھ ہوے اپنے چ ہوے یا پرایاں چ ہوے وہ شریعت مصطفیٰ تے عمل کرن دا پابند ہے. اساں نہ کوئی خوشی دے ویلے یہ سوچینے ہاں بھائی شریعت نے کی آکھیا. خدا نہ خواستہ جلے غم آوے کنا نہیں سوچیا بھائی شریعت دے آداب کیویں آمنہ دے لال دے ارشادات کیویں سونے محبوب نے جڑیاں سونیاں تعلیمات ارشاد فرمائیاں انہاں دا تقاضا کیویں. پھر اے بھی ایسا کراں خیال نہیں کیتا کہ اللہ نے انسان نو کتنا مقام عطا فرمایا. اللہ کریم نے انسان نو اتنا شرف اور مقام بخشیا کہ رب العالمین دے کریم محبوب نے فرمایا الخلق عیال اللہ. یہ ساری مخلوق رب دا کنبا یہ ساری مخلوق رب دا کنبا تے جیڑا اس مخلوق نال پیار کریندا اس نال عرش والا رب پیار کریندا. اساں دنیا داری دے دھندے چ انج پے گیا مال و اسباب دی لگن چ انج پھس گیا نہ اساں بندیاں دا خیال ہے نہ پروردگار دا خیال. رحمت کونین جلوہ گرن 1,24,000 انبیاء دا سلطان بیٹھا بدوہا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا علم نشرہ دی چھاتی والا جیڑا پیر رکھے تا رب قرآن بنا دے. فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. رب فرمائے میں اس مٹی دیاں قسماں پہ چہنا. صاحب فہم و فراست استاد ذی وقار جناب قاضی قمر دین صاحب صاحب علم آدمی صاحب دانش لوگ بیٹھے ہو. دنیا دے بڑے بڑے لوگ آئے بڑے بڑے بادشاہ وقت آئے سلاطین زمانہ آئے لیکن آمنہ دے لال دی فضیلت وے رحمت کونین دا مقام وے حضور دا مرتبہ وے کرائیں تا میرا رب پہ فرمیندہ محبوب تین پیدا کرنا مقصود نہ ہوئے ہا میں اپنے رب ہونے دا اظہار نہ کرا ہا لیکن کرائیں محبت دا اظہار انہا الفاظ نال فرمایا. فرمایا سونا قدم تیرے لگن میں اس مٹی دیا قسمہ کیوں نہ کھاما. ایسا نفیس محبوب ایسا مرتبہ اور اعظم المرتبہ محبوب وہ جا سونا محبوب بن منگے رب نے حسن عطا فرمایا. کریم محبوب رحمت کونین جلوہ گرن جڑا محبوب پاوے تے رب دے پاون دے انداز بھی قرآن ذکر کرے. کتھائیں محبوب دے ہتھاں دا تذکرہ کتھائیں محبوب دیاں اکھیں دا تذکرہ کتھائیں محبوب دے لباں دا تذکرہ کتھائیں محبوب دے غلاماں دا تذکرہ کتھائیں محبوب دے غلاماں دے گھوڑیاں دی سماں دی مٹی دیاں قسماں پہ چاہندا.
دیکھو نا محبت دنیا بڑے بڑے لوگوں نے کی تھی، بڑے بڑے عشاق آئے، مجنو جائے سر پھرے بھی آئے جنہوں نے کتےاں دے قدم چومے، پوچھن والے سوال کیتا، مجنو لوگ سچا مجنو آدھا کراں نجس العین دے قدم چومے، اس آکھیا اے عشق دی بنیاد ہے، اے عشق دا جہان ہے، عشق دے وچ ہر شے جائز ہے۔ وہ مجنو ہائی لیکن آ رب دی محبت اپنے محبوب نال ویگ، صرف محبوب دی نہیں، محبوب دے غلاماں دی نہیں، محبوب دیاں سواریاں دی نہیں، سواریاں دے سمن جس مٹی نے چمیا رب نے انہاں مٹیاں دیاں بھی قسماں چاہیے۔ پھر اساں کیڑے بخت والے ہاں، رب او لاڈلا محبوب، او فضیلتاں تے شرافتاں دا حامل محبوب جی دی ایک ایک حرکت نو رب نے قرآن بنا چھوڑیا۔ الحمد الف تو گن کے والناس دے سین تک سارے قرآن دے وچ اللہ نے آمنہ دے لال دیاں تعریفاں ہی بیان کی تھی۔ سارا قرآن ہے بھی آمنہ دے لال دی عادات و اطوار دا بیان۔ پھر سوال ہوندا آئی کیا قرآن پہلے بنے آتے آمنہ دلال کریندا گیا؟ سونے جلے وال شمارن، رب نے فرمایا بل لیل اذا سجا، سونے جلے چہرے انور تو چادر ہٹائی، فرمایا بدھا محبوب تیرے چمک دے چہرے دی قسم ہے، جنا سونے نے اپنی چادر مبارک اپنے سر انور دوتے پھیری، فرمایا من مدثر دی چادر دی قسم ہے، کہ یا ایھا المزمل فرمایا، کہ یا ایھا المدثر فرمایا، کہ یاسین فرمایا، کہ طٰہٰ فرمایا۔ سونا ادائیں بدلیندا گیا، رب اپنی ندائیں بدلیندا گیا۔ یہ جا پاکیزہ محبوب، یہ جا اولو العزم اولو المرتبہ صاحب فضیلت و شرافت و برکت و طہارت و نفاست محبوب عطا فرمایا۔ سونا جلوگر حبیب بیٹھا انہاں بخت والیاں کول پوچھ جنہاں دیاں نگاہیں چہرہ محبوب دا طواف کر رہی ہیں۔ صحابہ کرام دی فضیلت و شرافت دی وجہ کی وے؟ اج ایک بندہ حافظ ہو سکدا، عالم ہو سکدا، شیخ القرآن ہو سکدا، شیخ التفسیر ہو سکدا، ولی ہو سکدا، غوث ہو سکدا، ابدال ہو سکدا، اوتاد ہو سکدا، لیکن کوئی صحابی نہیں ہو سکدا۔ کیوں؟ کہ صحابیت کعبے دے پھیریاں نال نہیں آندی، صحابیت قرآن دے سپارے دی تلاوت نال نہیں آندی، صحابیت مجاہدیاں تے چلیاں نال نہیں آندی، صحابیت تسبیح مار کے اللہ اللہ کرن نال نہیں آندی، صحابیت آمنہ دے لال دے چہرے ویکھن نال آندی۔ اجلے سامنے چہرہ مصطفیٰ کوئی نہیں، کوئی صحابی نہیں بن سکتا یارو، جس نو ویکھن والے دی اج مثل کوئی نہیں بن سکتا، اس بے مثال دی مثل کون بن سکتا؟ جلے اج صحابی دی مثل نہیں تو آمنہ دے لال دی مثل کون بن سکتا؟ تو رینگتا ہے فرش پر، عرش پہ ہے اس کی گزر، خود ہی ہوش کر تو بھی بشر وہ بھی بشر، تو سراپا بغضوں کی وہ رحمت للعالمین، وما ارسلناک الا رحمت للعالمین۔ اے محبوب میں زمین دے ذرے ذرے واسطے تن رحمت بنا کے بھیجی، تو سراپا بغضوں کی وہ رحمت للعالمین۔ پھر آئے کس طرح یقین، تو بھی بشر وہ بھی بشر۔ سونا آیا انسانیت نو تقدس مل گیا، اولادن طہارتاں مل گئیاں، بندیاں شرافتاں مل گئیاں، اور عورتاں اللہ نے عزت دے تاج عطا فرمائے۔ تاریخ دا مطالعہ کرو، ہر مذہب نے عورت نو تذلیل تے حقارت دی نگاہ نال لٹھا۔ ہندو ازم ویکھ گنو، پہلے عرب دا معاشرہ ویکھ گنو، یہودیت و عیسائیت دی تاریخ ویکھ گنو، جلے خامن مر ونجیا عورت نو خامن دی میت دے نال ساڑ چھوڑیندے۔ عیسائی آدھیاں نے نیکی دی راہ دے وچ رکاوٹ، کوئی کال کوٹلی چ بند کیتی کھلا، ہن بددعا دے چہرے والا محبوب آیا، فاران دی چوٹیاں تو آمنہ دے لال نے طلوع فرمایا، قد جاکم من اللہ نور دی شان والا آیا، برہان بن کے آیا، سراج بن کے آیا، منیر بن کے آیا، شمس الدہا بن کے آیا، بدر الدجا بن کے آیا، نور خدا بن کے آیا۔ جلے آمنہ دا لال آیا فرمایا خبردار ہن کوئی عورت نو ذلت تحقیر دی نگاہ نال نہ ویکھے۔ سونا محبوب تو اپنی زبان نال ارشاد فرما، عورت نو رب نے مقام کتنا عطا فرمایا، فرمایا الجنت تحت اقدام امہاتہا، اگر جنت تلاش کرنی ہے جنت میں رب تیری ماں دے قدماں چ رکھ چھوڑ۔ عورت نو مقام آمنہ دے لال نے عطا کیتا، رب ذوالجلال نے عطا کیتا، دین مصطفیٰ نے عطا کیتا۔ عورت تو بھول گئی جڑی اج مغربیت دے ہتھے چڑھ کے جتیاں دی دکان تے ویکھو تو عورت دا فوٹو لگا ہویا، موبائلاں دی دکان تے ویکھو عورت دا فوٹو لگا ہویا، تے عورت ایسی بے وقوف او جی اسلام آدھا پردے دی پابند،
اسلام نے تن عزتاں کتنی عطا کیتیاں، طہارتاں اور شرافتاں کتنی عطا کیتیاں، رب نے تن گھر دا سربراہ بنایا۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن، مرد ہوے یا عورت ہوے تے ہومن دوئے نیک صالح ہومن تے اللہ نے ایمان دی دولت بھی بخشی ہوئے۔ ہن ویکھو نا رب نے مرد دے نال عورت دا ذکر فرمایا، مقام برابر عطا کیتا، عزت و شرافت برابر، طہارت و تقدیس برابر۔ من عمل صالحا من ذکر او انثى، مرد ہوے یا عورت ہوے، ہن ویکھو رب دی بارگاہ شروع برابر، وہو مومن تے مومن دوئے مومن، فلنحیینہ حیاتا طیبہ، اللہ کریم انہوں پاکیزہ زندگی عطا فرمائے۔ تو عورت بھی اللہ کریم نے بڑا عظیم مقام عطا کیتا۔ تو کریم محبوب جلوہ گرن جنازہ پہ آندا اللہ دا نبی کھڑا ہو، اجا سا اپنے معاشرے چ اپنے ارد گرد نگاہ مراں، ہر ایک اپنے کماں چ اتنا مصروف ہے، اتنا مصروف ہے، موئے جیندے دی خبر ہی کوئی، جیندیاں دا خیال کونی تے مویاں دا کیا۔ جنازہ آندا پیو میں موڈھا مار کے لگ وینا، میرے کل فرصت ہی نے میں ایک منٹ رک ونجا، اللہ دا نبی کھڑا ہو گیا، زندہ انسان نہیں مردہ۔ صحابہ کرام ہاتھ جوڑے، یا رسول اللہ یا حبیب اللہ، اے مومن نہیں، یہ دی میت آ رہی جس نے اٹھا کے آ رہے ہیں، جڑا مردہ چاہیے نہیں دے، یہ مومن نہیں، مسلمان نہیں، تھوڑا غلام نہیں، شمع رسالت دا پروانہ نہیں، رب نو واحد نہیں منیندا، تھوڑی رسالت دا اقرار نہیں کریندا، بد مذہب ہے، بے دین ہے۔ آمنہ دلال نے فرمایا اے صحابی، اے میرا خادم و غلام، تیری ساری گل ٹھیک ہے، مومن بھی نہیں، مسلمان بھی نہیں، میرا جانثار بھی نہیں، شمع رسالت دا پروانہ بھی نہیں، میرا غلام بھی نہیں، لیکن اے دس انسان ہے، کیا انسان ہے؟ اس نے کہا آقا ضرور انسان تو ہے۔ فرمایا میں انسانیت دی تکریم واسطے کھڑا ہو گیا۔ اجا سارے دلاں چ انسانیت دی تعظیم و تکریم ختم ہے، وجہ کہ وہ دین تو دوری، رحمت کونین جلوہ گرن۔ صحابہ وہ صحابہ انہیں صبح عید ہوتی تھی، نبی کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی، انہاں دیاں نگاہیں کھلن ہا چہرہ ودھا دا طواف کریں، نال زیارت مصطفیٰ نال تلاوت قرآن ہو۔ چہرہ مصطفیٰ بھی قرآن ہے، او قرآن کالے حرفاں والا، اے قرآن کالیاں زلفاں والا، وہ خاموش قرآن ہے، اے ناطق قرآن ہے، وہ بولدا نہیں ہے، بول کے پیارا سہنا۔ تا سونا نبی جن کریندا گیا، رب ان قرآن لکھیندا گیا۔ پہلے نبی دے عادات و اطوار وقت قرآن بن گئے۔ اس واسطے علماء نے فرمایا دیکھو اج تورات، انجیل، زبور، صحائف ابراہیمی سارے دے وچ تبدیلیاں ہو گئیاں، قرآن دی ایک زبر تو زیر نہیں بدلی۔ وجہ کہ رب فرمایا قرآن میرے یار دی توصیف و تحمید ہے، ساری نعت مصطفیٰ ہے، میں رب دی غیرت نو گوارا نہیں، محبوب میرے ہوئے تو لوگ قرآن پہ بدلے۔ سارا عادات نبی، اطوار نبی، خصائل نبی، نعت مصطفیٰ۔ اس واسطے رب فرمایا قیامت تک میں ذمہ گدا، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، اس قرآن دا محافظ میں ہوں۔ قیامت تک نہ قرآن دی آیات بدلیاں، نہ نبی دی عادات بدلیاں، کوئی ترمیم و تخفیف کاری نہیں سن، کوئی زیر تو زبر بدل کے تو کھاوے۔ آمنہ دلال محبوب بے بسر و بسال، رحمت کونین، رسول الثقلین کھڑے ہو گئے۔ ہمارا انسان تھا، تو انسان نو اللہ نے کتنا شرف عطا فرمایا۔ پھر جنازے دا احترام و تکریم ضروری، پھر دیکھو جنازہ اگوں زندہ پچھو پہ چل دے، عقل سوال کریں دی کہ زندہ دا مقام زیادہ۔ فرمایا نہیں، اے دنیا دے اکھاڑے دے وچوں ایمان دی دولت گن کے اج جت کے پیا ویندا۔ اس واسطے جنہیں پہلوان نو اکھاڑے چ موڈھے تے چویندا، جت گیا، کامیاب تھی گیا، انعام گن گیا، انہیں آ راجے دنیا دے جہان دے اکھاڑے دے وچوں ایمان دی دولت گن کے عالم برزخ دی طرح جا رہا۔ اس واسطے بڑے اعزاز نال ٹور، افتخار نال۔ اللہ دے نبی نے فرمایا سفید کفن پواؤ۔ دیکھو نا دنیا چ بندے دی روح دا کپڑے چٹے ہوئے، میں ادا قاضی صاحب بڑے سفید پوش کہ سونا لباس پہنے، سفید کپڑے پسند کریں دے، تو اللہ کریم نے فرمایا مردن بھی سفید، اللہ دے نبی نے فرمایا سفید کفن دے۔ او جی مویا مردود تے نہ فیتا نہ درود تے مر گیا تے روح نکل گیا تے کیا کریں دے ہو جناب، بس سفید کفن دی کیڑی لوڑ ہے، کالے کپڑے چا ولیٹو، ملیشیا دی چادر چ ولیٹ چھڑا،
سخت ٹاٹ دے کپڑے چ ولیٹ چھڑا. اللہ دے نبی نے فرمایا خبردار میت نو اپنا بندہ غسل دے وے قرآن ہاتھ لے سو میت نو تکلیف ہو سی. اے اللہ دے نبی کیا 14 صدیاں پہلے تو پتہ ہی نہیں مخلوق آمنی جڑی آکسی کوئی لوڑ ہی کوئی نہیں. فرمایا میں نور نبوت نال ویدا پیا لوگ ایسے شگوفے چھڑے سے لوڑ ہی کوئی نہیں. فرمایا نرم ہتھاں نال اس نو غسل لیو اپنے بندے غسل دے میں. آج ایسا کہ کری نہیں اورنگزیب تے میں پیچھا چھاڑے کھلیاں مولوی صاحب غسل دے سے میں طریقہ ہی نہیں آندا میں لوڑ ہی کوئی نہیں میں مرنا ہی کوئی نہیں. بندہ مر گیا سا ڈر میں حال وے جی کے بنسی ہوں جیڑی شے استعمال کریں جائے ترکھے تقسیم کر چھوڑو میں تو بل نہ پو جیڑی جاتے غسل دیتے نے 14 دیہاڑے اسا نیڑے نہ میں اتنے دھوایا سے بیچارے زندگی تیرے واسطے کیڑیاں تکلیفاں اٹھائیں اولاد واسطے اس نے خون پسینے دی کمائی ایک ایک لقمہ حلال و حرام دی پرواہ نہیں کیتی تے یہ اجر دیتا. اس واسطے اس دنیا دے رشتے چھوڑ اللہ تے اللہ دے رسول نال تعلق قائم کر آمنہ دے لال نال تعلق قائم کر رب ذوالجلال نال پکی یاری لا بد ویکھ رب تے رسول دنیا چ عزت کنج عطا فرمائندے قبر چ کنج عزت رہندے میدان محشر چ کنج اللہ دا نبی ہاتھ جو نپ کے تن جنت داخل فرمائے. عبداللہ ذی البجادین مدینہ منورہ دی سرزمین ترامن والا جلے آمنہ دے لال دی تعریفہ سنیاں حضور دے حسن دے چرچے سنے آپ دی سخاوت دی شہرت سنی آیا چہرے تے نگاہ پئی تے دل دے بیٹھا نگاہ چہرے تے پئی دل قدمہ تے قربان کر کے آدھا سونا میرا والد بھی کافر والدہ بھی کافر نان کے بھی کافر دار کے بھی کافر لیکن سونا میں جلے تیرے چہرے تے نگاہ ٹھہرائی میرا دل بول پیا سچا رسولیا سونا میں نے ایمان دی دولت عطا کر. ان کے دربار اقدس میں جب بھی کوئی غم زدہ گیا تشنا کام آ گیا غم غلط ہو گئے معصیت دھل گئی مغفرت عافیت کا پیغام آ گیا. اگر ہو جذبہ کامل تو اکثر ہم نے دیکھا ہے وہ خود نزدیک آ جاتے ہیں تڑپایا نہیں کرتے. اخلاص ہونا چاہیے اس بارگاہ پھٹے پرانے کپڑے سرکار دی بارگاہ چایا کلمے دی دولت حاصل کی تھی جلے واپس پلٹیا والد نو پتہ لگا اس ظلم ستم دی انتہا کر دیتی اس نے تن دے کپڑے بھی لا کے دے. آج اسان تا اسلام واسطے کوئی قربانی دین واسطے لیونی نہیں پئی تائیں تے سارے مومن بنے کھڑے ہر ایک آدھا نہ کوئی حقوق اللہ دا خیال نہ حقوق العباد دا خیال نہ پڑوس اڑوس دا خیال نہ عورت مرد دا امتیاز و خیال انہاں دین واسطے قربانیاں دیتیاں انہاں پتہ ہی دین دی اہمیت کے یہ واپس پل دیا والد نے کپڑے بھی تن دے لا کے دے مار مار کے خون آلود کر دیتا. ماما دا دل نرم ہوگا ماں دا دل عرش عظیم نالو نرم. ماں کیا بچہ تیرے والد نال میں مقابلہ سامنا نہ کر سکتی اے میری چادریا اے دو ٹکڑے کر چا ایک چا اتے ولیٹ تے ایک مجھ بن چا ہن اتھے تے رامنا اوکھا تو چادراں گن کے اللہ دے نبی دا عاشق نکل پیا. چل دیاں سرکار دی بارگاہ اقدس پہنچیا با ایک چادر اتے ایک چادر مجھ بدی ہوئی ذل بجادین دو چادراں والا عبداللہ ذی البجادین دو چادراں والا اللہ دا بندہ عبداللہ نہ ہے جلے سرکار دی بارگاہ پہنچیا آمنہ دلال نے چہرے اقدس سے نگاہ ماری فرمایا عبداللہ پریشان نہ تھی بس ان غم ستم جڑے ہائن بس ان میری بارگاہ چ آ گیا ہن سکھی سکون ہی سکون. اصحاب صفہ شامل ہوئے صبح شام سرکار دے کولو تعلیمات پہ گن دے حکمت دے موتی پہ اکٹھے کریں دے اور پھر وجہ دے تاری ہوندا کہیں کہ ویلے اللہ اکبر دی آواز بلند کی تھی. عمر خطاب جوش جائے فرمایا عبداللہ حضور دے دربار چ بیٹھا یہ اچے نعرے پہ لینا حضور فرمایا عمر اس نو کچھ نہ آکھ اس سب کچھ اسلام واسطے قربان کیتا انو کچھ نہ. پھر حضور ایک جنگی تشریف گن گئے غزوے عبداللہ نے بخار ہویا انہیں عرض کی تھی یا رسول اللہ عبداللہ بیمار ہے. حضور فرمایا ابو بکر تو نیڑے نہ بنجے عمر تو نیڑے نہ بنجے عثمان تو نیڑے نہ بنجے علی تو نیڑے نہ بنجے. آپ فرمایا عمر عبداللہ نے گھلاؤ عبداللہ نے چاہ کے آندہ حضور اپنی گود سر چاہ رکھے. صرف ایک عبداللہ نہیں جیڑا بھی اخلاص نال ٹریا نہ کیوں درتے آئے ہوں تو او بد نصیبہ ہزاراں رنگاں وچ رنگیندہ محمد. حضور سفر پہ کریں دے قافلے نال پہ بینے اچانک ایک اٹھ سوار پچھوں آ ڈر لیا تے صحابہ نادا میں سنیا یسرب دے وچ ایک نبی آیا اودیاں تعریفاں سنیاں میں تورات چاہی بیٹھا دسو تے صحیح نبی کتھے انہاں کیوں جڑے سامنے اونٹنی تے بیندے پے او اللہ دے نبی نہیں
اس آخیا بس میری تو آس پوری تھی گئی. اپنی اونٹنی دوڑائی حضور دی راچی دے مقابلے سامنے کر کے ادو تورات پھلیندا ادو تورات پڑھدا ادو چہرہ مصطفیٰ پڑھدا. آدھا یہ بھی تورات جڑی گل آئی نشانی پوری, یہ جڑی گل لکھی نے یہ بھی نشانی پوری, یہ بھی نشانی پوری. جلے تسلی ہو تشفی ہوئی ہاتھ چا بدے سونا میں تک ایمان دی دولت پنن آیا. حضور فرمایا میں تا ایمان ونڈن آیا. آ کوئی منگتا بن کے آوے دا صحیح. میں انج رنگا کہ کائنات کے بابا منگتوں کو سلطان بنایا میرے کملی والے نے. جب اپنا دربار لگایا میرے کملی والے نے, قطرہ مانگے کوئی اسے دریا دے. سرکار مدینہ اللہ کریم نے جو فرمایا مسائل فلا تنہر, محبوب جیڑا آندا ونجے سوال کریندا ونجے ہمیں جھولی پھیلائے نہیں تو پہلے رحمتہ دی برسات فرما. انا آتیناک الکوثر, اساں تن خیر کثیر عطا فرمایا. سونا تو ونیندا نہ تھکے رب دیندا نہ تھکے. جلے حضور دی بارگاہ چا فرمایا ہاں پڑھ, اس پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ, صرف کلمہ پڑھے. تھوڑے جا اگاں حضور نال چلیا اودی اونٹنی دا پیر آ گیا چوہے دی خرد تے, خرد چو کے گہری آئی انجے وچ اونٹنی اچانک پیر آیا اور ڈھٹا منکا ٹوٹ گیا فوت ہو. اتھائیں سوار آئی ہلے ویندا پیا, کوئی حضور دے پچھو نماز نہیں پڑھی, حضور دی تقریر واز و نصیحت ہلے نہیں سنی, کوئی حدیث مبارکہ نہیں سنی. بھائی یہ دو گلاں ہوئیاں. حضور کلمہ پڑھایا انہیں کلمہ پڑھیا, اونٹنی دا پیر چوہے دی خرد چایا ڈھٹا منکا ٹوٹ گیا. حضور اپنی اونٹنی کھرائی, حضور لے آئے. اللہ دے نبی دا کرم دے بالمؤمنین رؤوف الرحیم. حضور فرمایا کہ جڑے میرے غلام نو کنڈا بھی پڑ ونجے سبز گنبد وچ میری روح پریشان ہوئے. حضور لتھے اپنی اونٹنی تو, حضور نے او دا سر انور اپنے گود وچ رکھیا. حضور دے بالاں دے وچ اگلیاں نال کگی پیری نے. تا فرماندے او صحابہ تساں سارے نالوں عمل تھوڑا ہے, فضل رب زیادہ فرما چھوڑا. یا رسول اللہ کیا ہو گیا؟ فرمایا جنت دے 8 دروازاں دے دربان چوکیداری دی روح پہ سرینے حکادہ میرے کو لالو جادہ میرے کو لالو. دیکھو دے اعمال نامے ایک نماز بھی کوئی نہیں, ایک روزہ بھی کوئی نہیں, حج زکات بھی کوئی نہیں, صدقہ خیرات بھی کوئی نہیں, کوئی طہارت و نفاست دے مسائل سنے ہی کوئی نہیں. بس کلمہ پڑھدا گیا, رب نے یار دے نام دی برکت نال جنت دا وارث بنا چھو. تو سرکار مدینہ سرور قلب و سینہ دی بارگاہ عبداللہ ذی البجادین عاشق بن کے, غلام بن کے, وفادار بن کے آئے. غزوہ بخار حضور چوایا, حضور دی گود سر رکھی پہ اٹھائی. حضور دی گود دے وچ ہی انہاں دا وصال ہو گیا. دیر سے عشق چلا اور حرم تک پہنچا, سلسلہ میرے گناہوں کا تیرے کرم تک پہنچا. تیری معراج کہ تو خدا تک پہنچا, میری معراج کہ میں تیرے قدم تک پہنچا. حضور دے گود مبارک وصال کرنے والے دے بخت نو کون چیلنج کر سکتا؟ کتنا بڑا بخت والا, کتنا نصیب دا دھنی. جلے فوت ہویا حضور فرمایا اپنے بھائی دے جلدی جنازے دا اہتمام کرو. جنازے دا اہتمام ہو گیا. اجی میں پڑھدا بیان حضور دا طریقہ مبارک آئی جس نال پیار محبت ہو گیا. حضور اس دی قبر دفن تو پہلے اس دی قبر لیٹ پیندے ہیں. فاطمہ بنت اسد دی قبر حضور لیٹے, پھر حضرت خدیجہ دی قبر حضور لیٹے. کہ آپ نے قبر دی مٹی مخاطب کیتا, خبردار یہ میری ماں تو بعد میری ماں حیا خیال رکھے, اور کائنات دی ہر شے جان دی کہ اللہ دا نبی ہے. سرکار مدینہ سرور قلب و سینہ نے جنازہ پڑھایا عبداللہ دا. جنازے تو بعد جلے قبر دے حوالے کرنے دا ٹائم آیا. حضور فرمایا کون ہے عبداللہ دا رشتہ دار؟ شریعت دا حکم ہے جڑا قریبی ہوئے او قبر چ لہاوے آرام نال پیار نال, قرآن ہاتھ نہ لاوے, میت نو تکلیف ہوگی. فرمایا جلے کوئی بندے نو غسل دیندا تے کوئی دا عیب نظر آویندا ایسا اودو تے پردہ دیندا, اللہ کریم اپنی جناب وچ اس واسطے بخشش دا پروانہ جاری فرما دی. مرن تو بعد جڑا مومن دے عیب پیا کجیندا. تو سرکار مدینہ فرمایا کون ہے عبداللہ دا؟ انہاں کہا یا رسول اللہ تانوں پتہ نہ اس دا کوئی پیکا تے نہ کوئی شاورا, نہ کوئی والد تے نہ والدہ, نہ کوئی پتریر تے نہ مسیر, یہ تا سارے ان چھوڑ کے تے اللہ دے نبی دی غلامی چاہ گیا آئی. حضور اپنے عبداللہ دے ہتھاں تے چاہ گئے. حضور چاہیا کہ حضور قبر دے حوالے پہ کریں گے عبداللہ نو آخری ویلان. سرکار مدینہ سرور قلب و سینہ چاہ کے ہتھاں دے آپ نے قبر دے حوالے کی. فرمایا قبر دی مٹی گواہ رہے اے او بخت والا ہی جس تو تے رب بھی راضی رب دا رسول بھی راضی.
عبداللہ وہ بخت والا ہی، رب بھی راضی رب در حضرت عمر دھائی مار کے رومن لگ، انہاں کہا کاش آج عمر دی میت ہوئے آتے آمنہ دلال دے ہاتھوں ملا۔ اللہ کریم بخت دیا گھڑیاں من چاہ نصیب فرمائے تو اللہ کریم نے عورت و مرد دے برابر مقام عطا فرمایا۔ قرآن فرمایا وعاشروہن بالمعروف، کہندہ سفارشی پیوے، کہندہ سفارشی ماما تھی چاچا، کہندہ سفارشی دادا تھی نانا، وہ عورت واحد صنف ہے جیدہ سفارشی رب العالمین۔ اللہ دے نبی نے فرمایا توارے جو چنگا ہوئے جڑا گھر والے نال چنگا، انہاں دا اخلاق چنگا، اخلاق چنگا۔ پھر سرکار دی بارگاہ چ عورت آئی، یا رسول اللہ یا حبیب اللہ، مرد سارے کول فضیلتاں ود گئے، نماز پڑھنے گانا با جماعت پہ پڑھ دیں، جمعہ پہ پڑھ دیں، اعتکاف پہ کریں دیں، جہاد اس پہ بہن دیں۔ حضور فرمایا نہیں، رب نے تو بھی محروم نہیں رکھا۔ جڑی عورت راتی اپنے بچے دی کفالت واسطے جھٹے جھٹے جاگ کے اس نو دودھ پہ پئی بہن دی، اللہ کریم راتی جاگن والے تہجد گزار اور جہاد کرن والے مجاہد تے غازی دے برابر ثواب عطا فرمائے۔ تین تے میں تو اس نو پیر دی جتی بنائے ہوئے، رب نے کتنی فضیلتاں بخشی۔ پھر سرکار دی حدیث مبارکہ فرمایا جلے عورت کواری فوت ہوئیں دی رب فرشتے ہم سر گندہ، یا اللہ حکم فرمایا میری بندی نوجوان فوت ہو گئی، ادھے دل چ بڑیاں امنگاں، بڑیاں امیداں، بڑیاں خواہشات، گھر دی ملکہ بنسا، خامد میری ضرورتاں پوریاں کرے سی، میری اولاد ہو سی پھلاں دی طرح بیڑے دے وچ جنت نظیر نظارہ ہو سی، ساریاں خواہشات دبیاں رہ گئیاں، یا اللہ حکم کیوے فرمایا میری بندی دا روح نکل دے آئی اس نو جنت دے وچ داخل کر۔ میں رب العالمین کہندہ احسان ضائع نہ فرمائے۔ پھر جلے شادی ہوئی رب نے فرشتے سر گدا، مولا حکم فرمایا آج میری بندی رشتہ ازدواج دے وچ منسلک ہو گئی، النکاح من سنتی، میرے یار دے فرمانے دی شان دے مطابق، یا اللہ حکم کیے بھی فرمایا آج تو اساں دا اجر ڈبل کر چھوڑے، اگے ایک نماز دا ثواب ایک نماز آئی، آج تو اس دا ثواب ڈبل ہے۔ یا اللہ ڈبل کیوں؟ فرمایا آج تو میری بندی دی ڈیوٹی ڈبل ہو گئی، پہلے صرف میری عبادت ذمہ ہے، آج تو خامن دی خدمت بھی نال آ گئی، میں رب کہندی خدمت ضائع نہ کریندا، آج تو میں اجر ڈبل فرما چھو۔ پھر عورت زندگی دی وچ فوت ہو ونجے بچے دی پیدائش دے ویلے رب فرشتیاں سر گندا، مولا حکم فرمایا دیکھو نا میرے رسول دے سنت دے مطابق رشتہ ازدواج دے وچ منسلک ہوئی، آج اس امانت دے سونپن دا ویلا آیا، آج جان تے کھیر گئی، جان قربان کر دیتی، یا اللہ این آ رہی۔ فرمایا میں رب کہندی احسان ضائع نہ کریندا، میں رب نے اس نو جنت دا وارث بنا دیا۔ بچہ پیٹ چایا، عورت بیچاری حمل دی تکلیف دی وجہ تو پریشانی دی وجہ تو او پئی کریندی، اللہ کریم فرشتے ہم سر گدا، مولا حکم فرمایا ڈٹھا نے میری بندی بیچاری پریشان ہے، پیٹ چ حمل ہے، خامن دی طرف سونپی گئی امانت دی حفاظت بڑی مضطرب ہے، او پئی نکل دی منہ چو درد دی وجہ تو، کرب دی وجہ تو، بخار دی وجہ تو، طبیعت دی ضعف تے کمزوری تے نڈھال عمر دی وجہ تو، کہ میں کہیں بندے نے تکلیف اس دی تو تے اجر تو سوا نہ چھڑیندا، یا اللہ حکم کیے وے فرمایا ایدے منہ چو او نکلے تساں ایدے اعمال نامے تسبیح دا ثواب لو، اعمال نامے دے وچ تسبیحات سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دا ثواب شامل۔ رب العالمین نے کتنا عورت نو مقام عظیم عطا فرمایا۔ اللہ دے نبی نے فرمایا من دنیا دی ترائے شئی پسند، الطیب من نساء وجعلت قرۃ عینی فی الصلاۃ، فرمایا خوشبو من پسند ہے، اپنی ازواج مطہرات من پسند ہیں، اور نماز میں اللہ دے نبی دی اکھ دی ٹھنڈک، اج اصل نہ حقوق اللہ دا خیال نہ حقوق العباد دا خیال۔ کتاباں دے وچ آندا کہ جلے بندہ فوت ہونے دے قریب ہوندا سکرات الموت دا عالم ہے، اسرائیل علیہ السلام تشریف کے نام دے اور فرمایا نے بندہ خدا تیرے تے میرا تعارف کوئی نہیں، وہ تو جناب میں تو کوئی نہ جاندا، اور فرمایا نے تو نہیں جاندا میں تینوں چنگی طرح جاننا، اسرائیل علیہ السلام، وہ تو جناب کتنے ملاقات ہوئی، اور فرمایا نے 5 ٹائم واندا والے دیرے تے مسجد غوثیہ مسجد امام صاحب دے سجے پاسوں تو پہلی صف چنا ہے میں تینوں جاننا، جناب تساں کی نہیں جانتے ہو، فرمایا میری ڈیوٹی 5 ٹائم میں مسجد چند دیکھ وینا ہے، اس واسطے تعلق پرانا، شناسائی تے تعارف پرانا، واقفیت پرانی، تو میں تین بات ایک نرمی دا پیکج پہ دینا۔ کیڑا پیکج جناب؟ تو کلمہ شروع کر میں تیرا روح کڈنا شروع کرا، میں تیرے نالے نرمی پہ کری، تو کلمہ شروع کر میں تیرا روح کڈنا شروع کرا،
آخری گل سیدہ طیبہ طاہرہ عائشہ صدیقہ حضور دی بارگاہ عظمت پناہ عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ کوئی ایسا وقت والا جڑا اپنے گھر فوت ہوئے کہ اللہ شہادت دا مقام عطا صحابیات نوں ازواج مطہرات نوں دین نال محبت کتنی اج لے اسا مردان کونی عورتاں کیڑی ہون آپ نے فرمایا ہاں جڑا بندہ یا بندی 20 مرتبہ روز اپنی موت نو یاد کریندا فوت گھروں دا اللہ شہیداں دے دفتر وچ نہ لکھ چھوڑے اللہ کریم حاضر قبول فرمائے وما علینا الا البلاغ